نوجوانوں جڑے ویلے نبی کریم دی عمر مبارک 12 سال ہو گئی. ایک دن نبی کریم علیہ السلام نے کہا چاچا ابو طالب تیاری پہ کر دینے. قریب آگے بیکھیا چاچا جان اپنے اونٹاں دے اوتے سامان لد رہے نے. اسے سفر دیاں تیاریاں ہو رہی ہیں. نبی کریم علیہ السلام قریب آگے فرماتے ہیں چاچا جی کتھے چلے ہو؟ حضرت ابو طالب نے پڑھ کے سینے دے نال لایا. فرمان لگے سونیا میں ملک شام تجارت لی جا رہا ہوں. نبی کریم اپنے بچپن والی معصومیت دے نال اپنی نبوت والی معصومیت دے نال حضور فرماتے ہیں چاچا جی میں بھی نال جانا نال جانا. چاچے نے پڑھ کے سینے نہ لا لیا. فرماتے ہیں چاچے دیے جانے سفر بڑا طویل ہے تیرے بغیر تے میں بھی نہیں رہ سکتا. سونے بچپن دی عمر ہے سفر بڑا طویل ہے تسی تھک جاؤ گے اس واسطے میں تانوں لے کے نہیں جانا. ادھر چاچا جان تیاری پہ کر دینے. تھوڑی دیر دے بعد ویکھیا نبی کریم نکرے بہ کے پہ روندے نے. چاچے دا کلیجہ کب گیا آگے پھڑ کے سینے نال لایا. فرما دے سونے رونا کیوں ہے؟ نبی کریم معصومیت نہ فرمان لگے اج کدے میرے بھی ابو زندہ آندے انہوں کلیاں چھڑ کے نہ جاندے. حضرت ابو طالب چیخا مار کے رو پے یہ سینے لگا کے کہن لگے سونے انج دیاں گلاں نہ کر اپنے ابو نو یاد نہ کر. میں تینوں پیواں والا پیار بھی دیواں گا میں تینوں ماما والا پیار بھی دیواں گا. حضور نو روندیاں میں کہ برداشت نہ ہویا تے کہن لگے سونے تیاری کر کٹھے ہی چلنے. سونے تیاری کر کٹھے چلنے آؤ. جوانو اجے 12 سال دا بچپن مصطفیٰ. حضور علیہ السلام اپنے چاچا دے نال ملک شام دے سفر دے جا رہے. چاچا جان نے اپنی اونٹنی دے نال ہی بٹھا لیا. مکیاں دا قافلہ ملک شام والے جا رہا. اے تجارت دا قافلہ ہر سال ملک شام دیاں منڈیاں چ سودا بیچن جاندا ہے. اج میرے نبی پہلی بار لمبے سفر دے جا رہے. نوجوانوں بچپن بھی ہیں عمر بھی 12 سال ہے نالے چاچے دے نال تجارت لی ملک شام جا رہے ہیں. یہ پہلا سفر ہے میرے نبی دا لمبا سفر جڑا فرمایا. نوجوانوں حدیث پاک دے اندر آندا ہے علماء سیرت نے لکھیا ہے جڑے ویلے ادھر مکے جو قافلہ ٹریا راہ دے اندر ایک آبادی آئی ایک بستی آئی جدا نام بصرہ شہر ہے. اس بصرہ شہر دے اندر ایک ریگستان ہے. اس ریگستان دے اندر ایک عیسائیاں دا گرجا ہے ایک عیسائیاں دا عبادت خانہ ہے. اس عبادت خانے دے اندر ایک عیسائیاں دا پادری ہے جدا نام بحیرہ راہب ہے. اصل نام کے علماء نے دا جرجیس لکھیا ہے پر انہوں اس آواز سے بحیرہ کیا جاتا ہے. بحیرہ دا معنی بڑا پرہیزگار بڑے تقوی والا. پورے دنیا دے اندر ہوں دے تقوی دی بڑی شہرت ہے. نوجوانوں نے بستیاں نو چھوڑ کے جنگلاں چڑیرے لائے انہیں ریگستان چڑیرے لگا لائے. ہر ویلے انجیل تے تورات دیاں تلاوتاں کردا ہے. آسمانی کتاباں دا عالم تے حافظ ہے. نوجوانوں علماء نے فرمایا 400 سال عمر ہے. ہر ویلے اپنے گرجے دے اندر عبادت کردا رہندا ہے. بڑی بڑی دور دراز تو لوگ او دے کولوں علم حاصل کرنا واسطے آندے نے. نوجوانوں کتاباں چ لکھیا حضرت سلمان فارسی بھی کسے دور دے اندر او دے شاگرد رہے نے. نوجوانوں جڑ ویلے قافلہ مکے والوں آ رہا اے بحیرہ راہب روزانہ اپنے اس گرجے دی چھت تے چڑھ جاندا ہے. اس راہ ول ویکھدا ہے جڑا راہ مکے تو شام ول جا رہا ہے. انہیں کتاباں چ پڑھیا سی اس راہ تو کدے آخری نبی نے گزرنا رات کدے آخری نبی نے گزرنا ہے. نوجوانوں دل تے رات میرے نبی دیاں اڈیکاں کردا ہے. سارا دل تے رات انجیل دی تلاوت کردا ہے. پر جدوں صبح ہوندی ہے اپنے مکان دی چھت تے چڑھ جاندا ہے. نالے مکے دے اس راہ ول ویکھدا ہے نالے رو کے کہندا سونیا کدوں آویں گا سونیا کدوں آویں گا. پتہ نہیں زندگی وفا کرے یا نہ کرے. سونیا جلدی آ جاؤ عمر دے سویرے گزر دے جا رہے عمر دے سویرے گزر دے جا رہے. سونیا عمر دی ڈیگر ہو گئی ہو شامہ پہن والیاں نے. سونیا جلدی آ جاؤ تیریاں راما چ بیٹھا ہوا ہوں میں تینوں بیٹھ کے مرنا چاہنا ہوا. نوجوانوں سویرے تے رات اپنے مکان دی چھت دے چڑھ کے راما ویکھدا ہے. میاں محمد بخش رحمت اللہ علیہ فرما دے
رو گیا خدایوں میں گا کہ رستہ اٹھیکا میں دل پر اپنے دان تے محلیوں چیتے چڑھ کے کس ویلے دل کالی پاوے تے میں رواں